میرے اجڑے حالت حسینہ ماہی، میرے اجڑے حالت حسینہ ماہی، میں وقت اپنے دا شاہم۔ الرحمن الرحیم۔ ناظرین، اس وقت اسا موجود ہیں ڈھول علی پول دے نزدیک کشکوری بستی ہے ڈسٹرکٹ لیا دے وچ، اور یہ کوٹ سلطان تو مغرب علی سائڈ تے تقریباً کوئی 4 کلومیٹر دے ڈسٹینس تے یہ ڈیرا ہے۔ بابا غلام فرید کشکوری سارے سرائکی دے بہت مہان آرٹسٹ ہیں اور سرائکی دی پہچان ہیں، سرائکی دے ڈھوک فنکار ہیں، اور انہوں نے چاہے وہ روہی چوہن، چاہے وہ تھالی چوہن، چاہے دامان چوہن، ہمیشہ اپنی زبان دا پرچار کیتا ہے، اپنی زبان اور سادے لفظ انہاں گائکی کیتی ہے، ہمیشہ خوبصورت انہاں پرفارم کیتا ہے تے بزرگ نے اس ٹائم، لیکن انہاں کول اساں اج انہاں دے دیرے تے انٹرویو واسطے پہنچے ہیں۔ انہاں دی مہربانی ہے کہ انہاں ساکو ٹائم دیتا ہے، وقت دیتا ہے، بیمار بھی راندن، انہاں دی کچھ اکھی دا مسئلہ بھی ہے، لیکن اودے باوجود بھی گرمی دی اس شدت وچ انہاں ساکو ٹائم دیتا ہے، اساں انہاں دے شکر گزار ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ گشکوری صاحب، تھوڑی بڑی مہربانی، تساں ساکو ٹائم دیتا ہے، اللہ دی مہربانی اور اساں کوئی 2-4 سوال تھوڑے گوش گزار کرنے ہیں۔ جی۔ سب تو پہلے تو یہ کہ تھوڑا بلوچ فیملی نال تعلق رکھ دے وے، جی گشکوری بلوچ وے تے بلوچ فیملی چ گائکی کو میرے خیال بلوچ قوم وچ اچھا نہیں سمجھا ویندا، جی جی تے ان دے باوجود تسا جڑا ہے پوری زندگی گائکی گزاری ہے، اور قوم قبیلے نال کچھ ناراضگیاں بھی تھیاں ہو سن، جی کافی مشکلات دا سامنا بھی کرنا پیا ہو سی، لیکن اس دے باوجود الحمدللہ تسا ساری مشکلات کو عبور کر کے تے تسا بہت ایک اپنا نام پیدا کیتا ہے، اپنے علاقے دا نام پیدا کیتا ہے، اور خاص طور تے ساری سرائکی زبان دا جی پرچار کیتا ہے۔ ابتدا جڑی ہے تھوڑی وہ گائکی دی، اوندا کیا ذریعہ بنا، کی میں تھوک شوق لگا، تھوڑا اپنا ابتدائی سٹیج دے بارے دسے سو صحیح۔ جی، یہ ہے کہ ابتدا کا مقصد ہے کہ گلوکاری کا شوق ہے، 7-8 سال تو گانا شروع کیتا ہے۔ میرے بزرگ صاحب اللہ دا بشکر نے وہ سادے حساب گاندے ہیں، اساں ذرا بھائی اتتے تھی گئے سکھان پائے گئے ہیں، دوئی گلوکار جتھا سنے سے بن بیٹھے ہیں، ترلے مارے سے چنگے چنگے خان صاحب صدا استاد جان ماندا وہ صحیح خود کام کرنے والے ہیں، گاؤں والے ہیں، کہ یہ باقی سب بہت ترلے مارے ہیں، انہیں جا بڑے مہربانی سن داد کی کہ میں سب سکھیندے رہے، بل بھی این نوبت گاؤں نہ سب نہیں آیا۔ اچھا، ایک گزارے دا جی میں دوڑے ٹپے دا تھے بت سڑی نیا مہربانی مخلوق جہاں ابتدا کنے سنگت بہر آمن ونجن انہیں دی پسندی اساں نوکری دیندے ہیں، دیندے ویندے اج تلک تئی تے بیا حکم میرے تے اے رکھو جو تمہاں کو کئی شاعر کہیں وجہ دی میرے ساکو این شاعر دی لوڑ ہے، اساں این دی ویڈیو این دی بھرنے ہیں، تساں حکم رکھو۔ پہلے اساں تھوڑا ابتدائی جڑی ہے وہ گائکی دے وچ تھوڑی انٹر ہونا اون دے بارے، اچھا اس دے باقاعدہ تساں استاد رکھے، جی جی اچھا اس تو بعد جڑے تھوڑی کتنی عمر ہے جس ٹائم تو کوئی جوانی شوق لگے یا بچپن چی شوق ہے؟ نہیں بچپن 7-8 سال تو 7-8 سال تو جی ماشاء اللہ کافی ٹائم لائے۔ جی اچھا گشکوری صاحب یہ دسے سو کہ بھائی یہ جڑا تساں کلام پڑھتے رہے جی یہ لئیے دے شعراء ہے یہ یا تساں آپ خود لکھ دے آوے یا کہیں بے ضلع دے لوگاں دے یہ جڑا کلام تساں پڑھے یہ کہندا ہے صحیح؟ یہ صحیح کلام کا مقصد یہ ہے کہ یہ ہے ہر کسی پسندی اپنی اون دور دے پیچھے اساں کیسا بھران پائے گئے باتیں اگتے تھی گئے گئے یہ ہے پسندی ہوں یہ سارے ملک کے سورات دا ایو تھے پہلے بند پیچھے ہوں یہ جہری شاید مشہوری تے ابتدا کے بدھی بدھی ہے مشہور کیا ہے ایو دس چلے سجن وے دیواری میں کوں کہیں
ॾिसांगे तां छोड़ी वेंदे जिन ते सम्झे ख़तम कर के पल विच दिहाड़े ख़ुशी दे मुसीबत दे झड़नी बदल जोड़ी वेंदई वाह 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 वाह। ये से मशहूर है। अच्छा बाक़ी पीछे शादी ते वञो आहे फरमाइशा रखंदा फलानी गज़ल फलाना ॾोड़ा ओ हिन जंजाल कई याद आहिनि कई भुल गए आहिनि कई अॻेरे बि पुछंदे पिया आहिनि मुल्तान जो तेरे सामने जी ॻाल्हि है जी जी। बसि इहा हुकुम मेरे ते रखो अच्छा ये सही हुण भी कोई प्रोग्राम तो मिलदे प्रोग्राम मिलते हैं उहे पुराने संगतां प्रोग्राम सारे इवे होंदे हैं जो असां झूठा नहीं कीता ना कंहिं नाल मुकाया ठीक है पर दकड़ी पवंदा आहिनि छा बद जुबल सां त राज़ी करण फरीदा आहिनि उहे भले देर ते आई बैठे हो जी जी जी। असां ई ज़िंदगी गुज़ारी असां खा नहीं गए जो असांखे ए पैसा ॾियो दोस्तों को राजी कीता बिल्कुलु ये थोड़ी मोहब्बत है बसि कशे फरनि त ॾिठी न न त असां खाड़ी नहीं गए यार मैं कोई लो मेरी संगा ते फिलाने नहीं नहीं असां हो त मां रखिया ई न अॼु तलाक ताईं वो बेमिसाल है वो ॾिठी वञे अल्हम्दुलिल्लाह जी अच्छा माशाअल्लाह बड़ी अच्छी गाल है। अच्छा कुछ ऐसा वाकया जेड़ा थोड़ी जिंदगी च रूनुमा किया होवे ते को हमेशा याद आना होवे इस अपने कैरियर दे दौरान जी जेड़ा कोई तुसा सारे सामीन को दसना चाहते हो वो कोई दिलचस्प वाकया अपनी जिंदगी दा इस गायकी के दौरान गायकी का दौरान जरा है ये कुरारे ख्याल ये हर जटा की मिसाल है क्या सारे क्या कहना साहब पता है ये सादा अपना इंदाजा होंदा उन्हें असांजा 32 कोशिश रूह जा कई कोशिश कहीं रूह किथां ई खुश है कई किथे क्या पता 32 है न ताईं इदा मसला ही ठई खड़ गए बाकी ये पसंद है दिया हुक्म रख ले तो गोदा अच्छा तुम्हारे बच्चे ची ये शौक है सही बच्चे शौक है कामयाब कारी अच्छा जी जी उना ओ थोड़ी शिगिर्दी उना तैयार की थी या कहीं बे उस्ताद को उना को भेजा ना ना वो ठई बस उन्हें जा इहो को शइ रंग बस वो तरली भी गाल खड़ ना अगली ना कुछ अच्छा मतलब कि हाँ हाँ बाकी ये इब्तदा बहु माए के उड़ी पोसन कुछ करसन बलका है जी जी अच्छा तुसा जेड़ा है सिंध दे इलाके ची अपना परफॉर्म कीता है या मैं अपने सिंध- सराइकी बेल्ट ची रह के परफॉर्म करेंदे रहे हो यार वैसे ही मैं बहु मुल्क फिरा बैठा हूँ सुंदा बैठा जी जी बहुत दूर दूर पे गए हैं बचपन हा जवानी है हान सादे सादे ही जगह ने सीधे हिसाब दे ना साको ॾिजे हान ना याद आहिनि त ना अॼु ते साको ॾिजे त खार अॻे ॻाल्हि इहा अॻे जो ओ चओ तुका सॾंदा आहिनि कई होसी त कहीं तूं यादि होसी न त कंहिं न इहे पुराणे भेर जी ॻाल्हि पोइ चढ़ी छासीं दिल विच फिकर ना कर वाह वाह बड़ी ऊंची मियार की शायर जरा तवज्जो करो तो माशाअल्लाह एक पुराना आदमी परखेसी चाय के ठीक है दिल विच फिकर ना आंदा कर छोड़ ख्याल निकमे तुसा उस प्रोग्राम ते गयो है जे जे ते बाद उठा गाँव आई पीछे है की बाय ते ई बाय गुरुकार आ गए पीछे वो चाह थे पैन मखलूक आई शोर चिकन खिलानी पाए गए ने बहु गुरुकार से दू वागा आज पहले दे पीछे मुझे जल थे सतेज ते झल गए शुक्र है मेरा अल्लाह तेरी जात का के दुख उमें कोई चंगा नहीं अल्लाह नूर कहीं करना खपे ये एक बड़ी की बड़ी नियामत है रहमत है खुदा की बाकी मुझे एहसान है शुक्र है जरा सतेज के मैं बन बैठा पीछे बंद में कोई याद आ गए वो खिले गए बस पीछे वाजे के हाथ में जरा रखे पीछे आवाज़ है जरा तवज्जो वैसे मेरे उजड़े हालत हसीना माही मेरे उजड़े हालत हसना माही
میں وقت پڑے دا شاہم ہم راجا شدی نگری دا ہر غم تو بے پرواہ ہم واہ جی واہ کوئی میرے اکھیاں دا چاندن ہا میں کہیں بھی جند تے ساہم واہ جی جتھا سیت دے بیڑے پھر دے ہم میں انیاز دا بندرگاہم کیا بات ماشاء اللہ بدلی چھا گئی ہے ہر سجن سانو چھوڑ گنی جداں دی متھاجی آ گئی یہ کیویں سی مسئلہ تھوڑا اکھیں دا یہ کیڑے دور وچ کیویں تھی آئے ڈھیر سال تھی جاتی سے 20-25 سال تھی یہ خدا جانے میں جینا ہی نہ ہے یہ کوئی پتہ نہیں بس گئے جو پہن گئے یہ پہ نور ہا خدا اپنا رزق کا شکر کچھ بھی نظر نہیں آتا یا تھوڑا بہت نظر آتا پتہ جڑا وہ تساں کلام پڑھ دے آوے یا جلے کوئی گیت گنگنا دے آوے کہیں پروگرام اس طبع او تھوڑی نوٹ بک تے لکھو یا ہوندا ہے جی کتاب تو لے کے پڑھ اندر ہے کو ہن یاد ان سارے گیت انشاءاللہ اور دوڑے بھی یعنی کہ مطلب ہن بھی تساں پروگرام کریں دے ہو تو تو زبان ہی یاد ہے زبانی یاد ہے نہ ایسا کاپی سے پڑھا نہ کوئی دیکھ کے پڑھا سے یہ دیکھ دے ہاں بک کیا ہے انہیں جو تین سمجھ یہ لکھی آ کھڑے تے یادگیری اوے بھی سارے اگو آوے اللہ دے وڈے فیض ہیں شکر تے الحمدللہ بھائی یادگیری ہے بہت پوچھ جان بھائی کی واجہ وجہ میں کو ازن تیری کیویں دیج پوندی ہے واجہ تے اچھا وہ ہاتھ ہے لگے تھے جی جی بس الحمدللہ اللہ تعالی زندگی دراز کرے دنیا اگر تو چیک کراؤ کہیں ڈاکٹر تو اگر بنن دے قابل ہیں تا انشاءاللہ اساں بھی تھوڑی مدد کرے سوں اپنے جڑے تھوڑے فین ہیں جڑے تھوڑے مداح ہیں وہ بھی انشاءاللہ تھوڑے نال ہیں انہاں دی دعائیں بھی تھوڑے نال ہیں اور تھوڑی اساں خیر منگدے ہیں اللہ تعالی ہمیشہ دی خیر کرے بڑی مہربانی بڑی ساری جتھا بھی ضرورت ہو سی اساں تھوڑے بیٹے ہیں انشاءاللہ حاضر ہیں ماشاءاللہ تے یہ اساں گال تیری میرے ہاں پہ کھڑ گئی ہے لاہور دے آدمیاں پچھائی میرے کو کیا بات ہے انہیں بھی بڑی خدمت ہے یار تم کیسا کوئی دعا کھنے بے گلوکار ہے کوئی اردو دی کہتا میں کو اردو تو نہیں ہے ابھی ایک بول کا کو سننا نا اردو چار آدمی بھی جو بھرن پائے گا بس کیا سنا ہے انہیں کو میں لے آئی پھر کہاں پر قسمت ہمیں کہاں سے یہ تو وہی جگہ ہے گزرے تھے ہم جہاں سے لے آئی پھر کہاں پر مجھے بہت خوب یہ تو یادگیری دیا تو آخر لگے جو میں کو ملتان دا گلوکار ہے یار ان کو مثل تے کوئی یاد ہے میں کو یاد کرنی اون وڑے ہوتے یاد ہی ہیں میں آ لگاؤں ویل کر لکھے ہوتے نہیں ہوتے تھے نہ میں دیکھ سکیا ہوں ان سمجھ کے میں تھوڑا شکر گزار ہوں تو کو محبت گھننا آپ کو سرائیکے دا کیڑا گلوکار پسند ہے میں تو سارے پسند ہیں کہیں دینا گھنا میرا آواز سن ہوں نہیں میں کو ملتے ہیں گلوکار کئی میں کو اپنے نال میں کھڑا دے بے دادا تم بس سارا بابا ہے حیاتی رکھے کئی تھنگیا بنن میں کیڑا نہ کہ میں کو جھٹے پسند ہیں اتوا پور تو اتوا پیسے خان صاحبان جڑے گزر گئے جب بیٹھن باقی یہ امید ڈاڈھی بھاندی اللہ حیاتی رکھنے رستے ہون اساجا انہیں کوئی دعائیں تو آپ کو دعائیں کرنے بیٹھے ہیں اللہ زندگی دراز کرے انشاءاللہ دیر بعد انہیں بڑی مہربانی ناظرین تساں سارے لوگ فنکار بابا غلام فرید گشکوری صاحب دا انٹرویو ملاحظہ کیتا ہے اس دے نال اساں تھوڑے کول ہن اجازت منگسوں انشاءاللہ کہیں بے اپنے
شخصیت نال یا کہیں بے فنکار نال پتہ نال ملاقات تھی سی. اس ٹائم تک سب کو دیو اجازت. اپنا بہت خیال رکھے. اللہ حافظ. ماشاء اللہ.